پلوامہ حملے توں بعد مودی سرکار نے جیہڑا عقلوں عاری انتہا پسند رویہ اپنایا اے، اوہنے ثابت کیتا اے کہ بھارت پاکستان نال کسے وی قسم دا تعلق نہیں چاہندا۔ اوہ تجارتی رشتے ہون یا کھیڈاں دے مقابلے، بھارتی پالیسیاں اتے ہمیشہ کٹر سوچ دا غلبہ رہندا اے۔ اک بنے تاں بھارتی سیاستدان نفرت دی اگ نوں ہوا دے رہے نیں تے دوسرے پاسے اوتھوں the media وی انھے واہ بے پر دیاں چڑیاں اڈاؤندا پھردا اے۔ پاکستانی میڈیا ایس پروپیگنڈے دا جواب دلیل نال دے رہیا اے تے عام آدمی ایہناں دلیلاں بھری گل بات نوں سراہندا وی اے، پر اوہدے لئی مشکل اودوں ہوندی اے جد ایس گل بات توں فوری بعد ہندوستانی اشتہاراں دی بھرمار شروع ہو جاندی اے۔ انڈین کانٹینٹ، انڈین ماڈلز تے انڈین ایجنسیاں دے بنائے اشتہار چینلز دی پالیسی دا مذاق تاں اڈا ای رہے نیں، ایہدے نال ایہہ ملکی ایڈورٹائزنگ ایجنسیاں نال وی وڈی زیادتی اے۔ حکومت نوں چاہیدا اے کہ بھارتی ڈرامیاں دے نال نال اوتھوں آئے اشتہاراں اتے وی روک لائی جائے۔ دوجے پاسے گل گل اتے پاکستانی میڈیا نوں ٹچکراں کردے وزیر اطلاعات فواد چوہدری نوں ایس پاسے وی دھیان دین دی لوڑ اے، جیہڑی اوہناں دی اصل ذمہ داری وی اے۔